انہیں پھر سوال کیتا جڑے میرے نبی پاک نے انہاں ساریاں گلاں دا جواب دیتا قال العمر رضی اللہ تعالی عنہ حضرت عمر فرماندے نے او بندہ سن کے کو کہنے لگا آمدہ صدقتا یا محمد تسا سچ فرمایا ہے تسا سچ فرمایا ہے میں تصدیق کرنا حضرت جناب عمر فاروق فرماندے نے حضرت عمر فرماندے نے میں بڑا حیران ہویا میں بڑا حیران ہویا اے بندہ ہے کون ہے پہلا سوال کری جاندا ہے پھر جواب دے جاندا ہے آپ ہی سوال کردا ہے آپ ہی تصدیقاں کری جاندا ہے آئے آئے اور دوسرا سوال اے بندہ کر دے انہیں سوال کیتا کہنے لگا اللہ لا اخبرنی یا محمد عن الایمانی اخبرنی عن الایمانی میں نو ایمان دے بارے دسو نا ایمان کی چیزیں لاہوریو ارتا گرفتوان والے ہو یا تسی بھی سمجھ کے لے جاؤ نا ایمان کنو کیا جاندہ ہے ایمان کی چیزیں میں اپنے کولوں گلہ نہیں سناندہ پیا بخاری شریف دی روایتی بخاری پڑھ لینا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی زبان جو نکلن والے موتی تینوں دسنا پیا آئے آئے نبی پاک نو آندہ اخبرنی عن الایمانی سونیا میں نو دسونا ایمان کی چیزیں نبی پاک نے فرمایا اوہ ایمان 6 چیزاں دا نام ہے سونیا او کیڑیاں نے او 6 چیزاں کیڑیاں نے اور دنیا دے کاروبار اندر حساب رکھن والیا اور سونیا اپنے کاروبار دا اپنے سارے معاملات دا حساب رکھن والیا نا کدی ایمان دا حساب بھی لا لیا کرنا اور کدی ایمان دا بھی حساب لا لیا کرنا فرمایا ایمان 6 چیزاں دا نام ہے اللہ پاک تے ایمان لے ہونا نبی پاک تے ایمان لے ہونا اللہ اللہ نبی پاک تے ایمان لے ہونا تمام انبیاء تے ایمان لے ہونا رب دیاں تمام کتاباں تے ایمان لے ہونا اللہ اللہ رب دیاں تمام کتاباں تے فرشتیاں تے ایمان رکھنا جنت تے دوزخ تے ایمان رکھنا اچھی تے بری تقدیر تے ایمان لے ہونا اے بندہ حضرت عمر فرماندے نے اے بندہ پھر اپنی زبان جو اندے صدق جا سونے تُسا سچ فرمایا ہے تُسا سچ فرمایا ہے حضرت عمر آمدے نے میں پھر تعجب سے بہ گیا کیسا عجیب بند ہے آپ سوال کر دے آپ جواب دے جاندہ ہے اللہ اللہ نے اگلا سوال کیتا کہنے لگا اخبرنی عن الساعتی اخبرنی عن الساعتی اے ساعت دے لفظ میں تینوں سونیا اے ساعت دا لفظ دینوں پہلا میں قرآن جو پڑھ کے دسے آئے اور میں تینوں نبی پاک میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تینوں نبی پاک دی زبان چو نکلے اے جملہ سنا رہے اے کہنے لگا خبرنی عن الساعتی قیامت کدوں آئے گی آپ نے فرمایا مل مسئول عن آپ اعلم من السالی نبی پاک فرماندے نے اے سوال کرنے والیاں جنہ تو قیامت دے بارے جانے او نہ میں جاننا میں قیامت دے بارے او نہیں جاننا جنہ سوال کرنے والا جان دے بیا آئے نبی پاک فرماندے نے اللہ پاک نے قیامت دا علم چھپا کے رکھے ہے کسے نو نہیں دسیا آنا کے سننا ایک کہہ لگا اخبرنی عن اماراتیہا سونیا پھر تو سنا قیامت دیاں نشانیاں کیڑیاں نے قیامت دیاں نشانیاں کی نے نبی پاک فرماندے نے قیامت
دیا نشانیاں ہیں جدو عورت اپنے مالک نو جنم دے گی اپنے مالک نو جنم دے گی اس گل دا مقصد کی ہے کہ اولاد اپنے ماں باپ دی قدر بھول جائے گی قیامت نزدیک اولاد اپنے ماں باپ نال نوکراں والا سلوک کریں گے یار ویندا نہیں ہو یار ویندا نہیں ہو ماں باپ واسطے جناب سب تو آخر تے کمرہ اپنے واسطے سونا دیا بیڈ روم ہے او دے وچ اے سی بھی ہے او دے وچ ہیٹر بھی ہے او دے وچ سارا کچھ ماں باپ واسطے ایک سائڈ تے کمرہ بنا دینے یار اے قیامت دیا نشانیاں تے ہے نے سونیو ویندے نہیں جے اپنے واسطے تھلے جناب والا بہترین کمرے ٹی وی لان بنایا ماں باپ نو اتے چاڑ دینے جنہ باپیاں کھولو جنہ مائیاں کھولو سیڑیاں چڑھنیاں دشوار تے مشکل لے انہوں نے جناب اتے کمرے بنا دینے یار قیامت دیا نشانیاں نے اوے لوگو آج ویندے نہیں جے ماں باپ صرف بچے سامبن واسطے ماں باپ صرف سبزیاں لے آگے دین واسطے ماں باپ صرف دکاناں تے بازاراں تے جان واسطے یار ویندا نہیں ایک قیامت دیا نشانیاں نے نبی پاک نے فرمایا اولاد اپنے ماں باپ دا احترام بھول جائیں گے اللہ لفظی میں نوکرانوں جنہیں جناب والا نوکرانوں رسوا کیتا جاندہ ہے نا نوکرانوں ذلیل کیتا جاندہ ہے فرمایا اج کر کے والدین ذلیل کیتا جائے گا ایک دوسری روایت چھے نبی پاک نے فرمایا نبی پاک فرماندے نے فرمایا بکریاں دا چرواہا جدے کو جتی ٹوٹی ہوئے گی کپڑے پرانے ہونگے وہ خاص کرے گا میرے کو جناب والا گڈیاں ہول میرے کو جناب والا بلڈنگاں ہول میرے کو جناب والا محلہ دو نبی پاک نے فرمایا ان کر کے قیامت دیا نشانیاں نے وہ آکے گا پکیاں کوٹھیاں ہون تے پکے مکان ہون تے محلہ دو اللہ آن والے نے اور بھی کئی سوالات کیتے نبی پاک نے جوابات دیتے اے بندہ چلا گیا تے میرے تیرے مرشد پاک جناب محمد اچھی آنکھو صلی اللہ علیہ وسلم نبی پاک نے نبی پاک دے گولوں جدوں اٹھ کے چلا گیا نا صحابہ فرماندے نے سونیا کون ہے بندہ سی جڑا تواڈے کولوں سوال بھی کری جاندا ہے جواب بھی دئی جاندا ہے تصدیق بھی کری جاندا ہے تے میرے آقا فرماندے نے فرمایا او میرے پروانیوں او میرے دیوانیوں ایک عام نہیں سی بلکہ رحمان والوں جبریل امین آیا ہویا سی جبریل آیا سی یہ سارے سوال تواڈے واسطے کردا سی بیا تاکہ تانوں پتہ لگ جاوے جبریل امین آ کے اے تانوں دین دیاں گلاں سکھان دی کوشش کردا سی بیا آنا